مولا کائنات حضرت علی شیر خدا دا مقام ورا الورا اللہ نے صدیق دیتا تے انا آتیناک الکوثر، عمر دیتا تے انا آتیناک الکوثر، عثمان دیتا تے انا آتیناک الکوثر، علی دیتا تے انا آتیناک الکوثر۔ او مولا کائنات او جنہ دا غلام قافلہ لے کے جاندا ہوئے کمبر، رستے چ منگن والا بندہ نابینا کھلوتا ہوئے، منگن لئی کھلوتا ہوئے، علی آکھن او کمبر جلدی کریں ذرا سرکار کھانا منگن والے نوں دیواں، او تے ٹیفن وچ پیا ہے، توشہ دان وچ پیا ہے۔ فرمایا پورا توشہ دان ہی دے دے، وچوں روٹیاں کٹ کے دے دیاں نا 2 4 5 گن کے، فرمایا پورا ہی پھڑا دے، دیر نہ لگے۔ سرکار او تے کچاوے وچ پیا، فرمایا دیر نہ لئی، کچاوا ہی لا کے دے دے۔ سنو نا شان مولا علی، کچاوا ہی دے دے۔ آقا کچاوا تے اونٹ تے پیا، فرمایا اونٹ پھڑا جلدی کر، دین والی گل کر۔ او سخیاں دے منن والے ہو، میں واقعہ پڑھیا بڑی دیر پہلے، اچانک میرے ذہن وچ آ گیا، مولا علی شیر خدا دی شان آکھنا، بدر شاہ نے اپنے بابا علی دی شان تے پڑھی نہیں، اونٹ ہی پھڑا دے۔ آکھیا سرکار